بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ حق سچ دی کرنی گل یارو جھوٹا لفظ زبان چو کڈنا نہیں تے یاری لانی ہے دلوں حضور دے نال تے لا کے بوٹا پیار دا کڈنا نہیں تے جو منگنا ہے رب کولو منگنا ہے پلا خیر دے اگے اڈنا نہیں دنیا رس دیے کاظم رس جاوے در رب کریم دا چھڑنا نہیں اللہ تعالیٰ دا بڑا ہی فضل و کرم ہے اور اللہ رب العالمین کی خاص رحمت ہے کہ مالک کے کائنات نے سانو اپنے دین کی نسبت نہ جمع فرمایا دعا فرماؤ کہ اللہ ساری سارے دی حاضری ہوں اپنی بارگاہ کے اندر قبول فرمائے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الہدا پوری کائنات کے رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی واسطے زی وقار دوستوں بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں اور میری آواز کو سننے والی نہایت ہی عزت لائق باپردہ باحیا میری روحانی اور اسلامی ماں اور بہنوں گرامی منزلت قابل قدر محترم جناب حافظ منیر احمد صاحب حفظہ اللہ تعالی انہوں نے حکم تے تساں احباب دی زیارت کا موقع میسر آئے میرے تو بعد انشاءاللہ تفصیلی خطاب جماعت کا عظیم سرمایہ پروفیسر ڈاکٹر سید طیب الرحمن شاہ صاحب زیدی حفظہ اللہ تعالی جو کہ تشریف لے چکے ہیں ماشاءاللہ انہوں نے بڑا ہی عالمانہ فاضلانہ خطاب ہونے والے انشاءاللہ پوری محبت دینا تشریف رکھو میں اپنی اوقات کا آغاز صحیح مسلم پاک کی اس حدیث کو کرنا چاہنا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الا وَإِنَّ فِي الْجَسَدِ لَمُضْغَةً خبردار انسان دے جسم دے اندر گوشت دا ایک ایسا لوتھڑا ہے اذا صلح الجسد کلو اگر گوشت دا وہ ٹکڑا صحیح ہوئے تو پورے دا پورا بدن صحیح ہوئے وَإِذَا فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ اگر گوشت دا وہ ٹکڑا اور لوتھڑا خراب ہو جائے تو انسان دا پورا بدن ہی خراب ہو جائے الا وہی القلب خبردار وہ جڑا ٹکڑا ہے نا وہ انسان دا دل صحیح ہے تو پورا بدن صحیح ہے دل خراب ہو گیا تو پورا بدن ہی خراب حضرات دل جڑا ہے نا ایک خواہشات کا مرکز دل دے اندر خواہشات جنم لے دی
خواہشات اچھیاں بھی ہوتی ہیں بریاں بھی ہوتی ہیں. خواہشات اچھیاں ہو گیا نتیجہ اچھا ہو گیا، خواہشات بریاں ہو گیا تو اس کا نتیجہ بھی برا ہو گیا. اور دل اندر پیدا ہونے والی خواہشات ایسی چیز ہیں کہ ایک خواہشات انسان کی پہچان بن جاتی ہے، کیونکہ ہمیشہ انسان وہی کام کرتا ہے جو دل اندر خواہش پیدا کرتا ہے. تو اگر خواہشات اچھیاں نہیں تو انسان کے اعمال اچھے ہوتے ہیں اور وہ اعمال انسان کی پہچان بن جاتے کہ بندہ اچھا ہے. اگر خواہشات بریاں نہیں تو وہ اعمال برے ہو جاتے اور وہ انسان کی پہچان بن جاتے کہ انسان برا ہے. حضرات آؤ آج آپ مل کے ایک کوشش کرنی ہے اور اللہ کو دعا کرنی ہے کہ اللہ سارے دل کی خواہشات اچھیاں بنائے. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دل جڑا ہے نا انسان دا دل اللہ تعالیٰ دی انگلیاں دے درمیان ہوتا ہے. اور اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دعا کرے کرتے سن یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، اے دلاں نو پھیرن والیا میرا دل اپنے دین تے ثابت قدم رکھ. اور کدھر آقا فرماندے یا مصرف القلوب صرف قلبی الی طاعتک، اے دلاں نو پھیرن والیا میرا دل جڑا ہے نا اینو اپنی اطاعت دی جانب دے. آؤ بنیادی چیز انسان دیا خواہشات ہیں. ساڈے معاشرے دی ناکامی تباہی اور بربادی کی ایک بہت بڑی وجہ ہے کہ ساڑیاں خواہشات غلط، ساڑیاں تمناواں غلط. اور دوسری بات اگر کوئی تمنا اچھی بھی ہوئے تو اس نو خواہش نو پوریاں کرن دا ساڈا طریقہ ہی غلط ہے. آؤ ذرا میں قرآن و سنت کی روشنی اندر کوشش کراں گا اس حوالے نال کچھ قیمتی باتاں تساں احباب دے گوش گزار کراں. میری دعا ہے قرآن و سنت کی روشنی اندر جو میں تواڈے سامنے بیان کراں تسی دوست احباب سماعت فرماؤ. اللہ سانو سارے ایدے اُتے عمل دی توفیق عطا فرمائے. میری اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد میری گفتگو اندر بار بار نبی پاک کا نام آئے گا، چونکہ میں اپنے کولوں کوئی گل نہیں کرنی. یا میں اللہ تعالیٰ دا قرآن پڑھاں گا یا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھاں گا. اس واسطے بار بار نبی پاک دا نام میری زبان وچوں ادا ہوئے گا تے مینوں کہنا نہ پوے جدوں بھی میں نبی پاک دا نام ادا کراں پوری محبت دے نبی پاک تے درود پاک پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے سے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا. خالق کائنات کا قرآن اعلان کر دے فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. فرمایا کائنات کے لوگوں جیڑا بندہ اللہ تعالیٰ کی ذات کے سامنے کھڑا ہون تو ڈر گیا اور انہاں اپنے نفس کی خواہشات سے کنٹرول کر لیا، اپنے دل نو تے دل دیاں تمناواں قابو وچ لے لیا. فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. کائنات کے لوگوں میں اس بندے واسطے انعام رکھے آئے کہ میں اس بندے کا ٹھکانہ ہی جنت بنا چھڑے ہے. جس بندے دیاں تمناواں چھیاں مڑ، جس بندے دے دل اندر پیدا ہونے والیاں خواہشات چھیاں مڑ، میں اس بندے کا ٹھکانہ جنت بنایا ہے. اللہ سونیا جس بندے دیاں تمناواں گندیاں مڑ، جس بندے دیاں تمناواں بریاں ہو مڑ تیری معصیت سے نل ہو، جس بندے دیاں تمناواں دنیا کی محبت دے اندر ہو مڑ اللہ دی پھر تسی انہاں دی سزا کی رکھیے. قرآن پاک دا دوسرا مقام ہے اللہ فرماتے ہیں فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا.
اللہ فرماتے ہیں پہلے پہلے چنگے بندے آئے جنہاں اللہ تعالیٰ کو راضی کیتا، جنہاں دیاں تمناواں چنگیاں سن، جنہاں دے دل دیاں خواہشات اچھیاں سن، پھر انہاں دے جانشین جدے پیدا ہو گئے، انہاں دیاں اولاداں تے انہاں دیاں نسلاں جدیاں آ گئیاں، عذاب الصلاۃ جنہاں نمازاں نو ضائع کر دیتا، واتبعوا الشہوات کیوں نہ اپنی گندیاں خواہشات کی پیروی کی تھی، اپنے من اندر جو آیا وہ کر دکھایا، من مرضی کی زندگیاں گزاریاں، انہاں کے نہیں سوچیا کہ اے جڑی میری تمنا ہے نا افی طاعت اللہ او فی معصیتہ، کہ اللہ تعالیٰ دی اطاعت دے اندر یا اللہ کی نافرمانی دے اندر اس گل کی پرواہ نہیں کی بلکہ کی کیتا ہے واتبعوا الشہوات، انہاں اپنی خواہشات کی پیروی کی ہے، اللہ جی پھر تسی انہاں نو سزا بھی دو گے۔ اللہ فرماتے ہیں جس طرح میں چنگیاں خواہشات والے بندیاں دا ٹھکانہ جنت بنایا ہے نا، اسی طرح جڑے بریاں خواہشات والے نے فرمایا فسوف یلقون غیا، غی لفظ غی علماء نے دو معنی بیان کیے ہیں، پہلا معنی اللہ تعالیٰ نے جہنم اندر ایک وادی ایسی بنائی ہے جنہوں وادی غی کیا جاتا ہے، یعنی جڑا بندہ اپنے دل اندر گندیاں تمناواں پیدا کرتا ہے، بریاں خواہشات پیدا کرتا ہے، اللہ تعالیٰ فرماتے ہیں میں انہوں وادی غی یعنی جہنم اندر داخل کر دے مانگا۔ دوسرا معنی ایدہ معنی ہے کہ وہ انجام برا ہونے والا ہے، وہ نتیجہ برا نکلن والا ہے۔ میرے محترم بھائیو، اگر اسی اپنے دل دیاں تمناواں تے غور نہ کیتا، اگر اسی انہاں اسلامی تے دینی نہ بڑھایا، کہ گل سن لو دھیان نال، پھر شیطان جڑا ہے نا وہ اس دل تے قبضہ کر لے گا۔ اے میں سید بخاری پڑھن لگا ہاں، میری اٹواڑے پیو مرشد امام کائنات جناب محمد، ذرا محبت نہ نبی پاک کے درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان الشیطان یجری فی الانسان کمجری الدم، اے کائنات کے لوگوں جنہیں بندے دے جسم اندر تے بندے دیاں رگاں دے اندر شیطان گردش کردا، اللہ بندے دا خون گردش کردا ہے نا، انہیں بندے دے جسم اندر شیطان بھی گردش کردا رہتا ہے۔ اگر اسی اپنے دل اندر اچھیاں تمناواں دی جدوجہد نہیں کران گے، پھر شیطان جڑا ہے نا وہ اس دل تے قبضہ کر لے گا، پھر گندیاں خواہشات پیدا ہون گیاں، پھر غلط تمناواں دل اندر پیدا ہون گیاں۔ جویں میں پہلے ذکر کیتا پہلی گل ساڈیاں تمناواں غلط نہیں، اگر ساڈیاں فرض کرو اگر ساڈی تمنا اچھی بھی ہوئے نا، اس تمنا نو پان واسطے اس خواہش نو پوریا کرن واسطے ساڈا طریقہ بڑا غلط ہے، ساڈا انداز بڑا غلط ہے، اپنی خواہش نو پوریا کرن واسطے اسی پرواہ نہیں کردے کہ اللہ تعالیٰ کی نافرمانی نہ ہو جائے، اسی پرواہ نہیں کردے کہ نبی پاک دی گستاخی نہ ہو جائے۔ اے دیکھو نا ایک مثال دے طور پہ بندے دی شادی ہو جائے، شادی تو 2-3 سال لیٹ ہو جائے یعنی اولاد پیدا نہ ہوئے، کہ بندہ کی جتن کردا ہے، محلے دے وچوں بیبیاں آ جاندیاں نے، رشتہ گرد تو دوست مجبور کردے نے، یار فلاں دربار تے جا کے چادر چڑھا، فلاں دربار تے جا کے چڑھاوا چڑھا، فلاں دربار تے جا کے منت مل، فلاں دربار تے جا کے نیاں راتاں کٹ گیا، اللہ تعالیٰ اللہ اکبر تیری تے رحمت ہو جائے گی، تیرے گھر اندر بیٹا پیدا ہو جائے گا۔ یعنی دیکھو نا بیٹے دی تمنا تے چنگی ہے، بیٹے دے پیدا ہونے واسطے خواہش تے اچھی ہے، لیکن اس خواہش نو پوریاں کرن واسطے ساڈا طریقہ کیڑا غلط ہے۔ حالانکہ رب کعبہ دی قسم ہے اللہ تعالیٰ دی ذات تو علاوہ نہ کوئی دھیاں ہی دے سکتا ہے، نہ کوئی پتر دے سکتا ہے، دکھاں سکھاں دا مالک بھی اللہ، خوشیاں غمیاں دا مالک بھی اللہ، دھیاں پتر عطا کرن والا بھی اللہ۔ اللہ اکبر اللہ، میں محبت دا ترانہ پڑھ کے گل کے چلاواں تاکہ ایمان تازہ ہو جائے۔ بھکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولوں منگتے سہی، جنہوں عقیدے دی گل سونی لگی ہے ذرا کھچ کے تو نا سبحان اللہ۔
دکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولو منگتے سہی خواہشات پوریاں کرنیاں نے رب کولو دعا نہ کر بیٹا چاہیے تے رب کولو دعا نہ کر اللہ اکبر کار اندر کوئی پریشانیاں آ گئی ہے اوتے دا مداوت چاہیے پریشانی کو چھٹکارا چاہیے اوکھے میرے کو نجات چاہیے تے ادھر ادھر سر پیر نہ مار بلکہ اپنے اللہ کولو دعا نہ کر دکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولو منگتے سہی ہوتا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کولو منگتے سہی ہوتا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کولو منگتے سہی اور چند تے ستارے سبھی ہوندیاں نشانیاں چند تے ستارے سبھی ہوندیاں نشانیاں آندا جاندا سورج بھی دسدا کہانیاں آندا جاندا سورج بھی دسدا کہانیاں کوئی دھوکے وچ زندگی نہ گال تے اللہ کولو منگتے سہی دھوکے وچ زندگی نہ گال تے اللہ کولو منگتے سہی دکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولو منگتے سہی کدی بادشاہ مینوں فقیر کر چھوڑے ہو کدی بادشاہ مینوں فقیر کر چھوڑے ہو چاہتے تے غریباں نو امیر کر چھوڑے ہو چاہتے تے غریباں نو امیر کر چھوڑے ہو کرے کونے دے تو سوال تے اللہ کولو منگتے سہی دکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولو منگتے سہی ہوندا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کولو منگتے سہی او کون کہہ کے اللہ کائنات بنائی ہے کون کہہ کے اللہ کائنات بنائی ہے تیری تخلیق ہتھاں نال فرمائی ہے تیری تخلیق ہتھاں نال فرمائی ہے کوئی بندہ بن خود نو سنبھال تے اللہ کولو منگتے سہی بندہ بن خود نو سنبھال تے اللہ کولو منگتے سہی دکھیاں تے دکھ دے ٹال تے اللہ کولو منگتے سہی ہوندا نہ کوئی سانجی بھائی وال تے اللہ کولو منگتے سہی اللہ اکبر اگر تیری تمنا پوری نہیں ہو رہی اللہ تعالیٰ کو دعا کر کیونکہ مانگدیاں مراداں پوریاں کرنے والا کون ہے اللہ کی قسم ہے کوئی پتھر بندے دے مانگدیاں مراداں پوریاں نہیں کر سکتا اللہ اکبر کوئی درخت بندے دے مانگدیاں مراداں پوریاں نہیں کر سکتا کوئی قبر کوئی ملامت کوئی بابا کوئی ہاتھ اندر پہنیا ہویا چھلا کوئی ہاتھ اندر پہنیا ہویا دھاگا اللہ کی قسم ہے کوئی پیراں دے اندر پایا ہویا کڑا تے ٹھلا ہوتا دھاگا اے بندے دیاں تمناواں پوریاں نہیں کر سکتا کیونکہ ساڈا ایمان ہونا چاہیے کہ نفع اور نقصان دی مالک کلی اللہ پاک کی ذات ہے آؤ ذرا میں تواڈے سامنے صحیح مسلم پڑھنا چاہنا میری اور تواڈے پیو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالی آواز دے اندر کو تھوڑی جی کم کر دو تاکہ میری گل سمجھ آئے اللہ تعالی برکت بہت اچھا ساؤنڈ ہے تہاڈا اللہ تعالی جزائے خیر عطا فرمائے توجہ فرمانا ذرا غور کر دے جانا میری تواڈے پیو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا جناب عمر فاروق رضی اللہ تعالی ایک دن کر کے خانے کعبہ دا طواف کر دے پہنے طواف کر دیاں تو حجر اسود دے سامنے آئے نا ان کر کے حجر اسود تو مخاطب ہو کے فرما دینے انی اعلم انک حجر لا تضر ولا تنفع اے حجر اسود کل سن لے میرا اے ایمان ہے کہ تو ایک پتھر یہ جویں باقی دنیا دے پتھر نے تو بھی ایک پتھر ہے لا تضر ولا تنفع نہ تو نفع دے سکنا ہے نہ ہی تو نقصان دے سکنا ہے ہاں ایک تیری عظمت بڑی اونچی ہے ایک تیرا شان بڑا اونچا ہے وہ کیڑا ہے اللہ اکبر کی دینے فرما دینے اگر اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی زندگی اندر تیرے نال محبت نہ کر دے، تینوں چومیا نہ کر دے، تینوں بوسا نہ دیا کر دے، ماں قبل تو کا کہ میں عمر بھی کبھی تینوں بوسا نہ دیتا، یعنی عام پتھراں نالوں ہٹ کے تیری عظمت دے دے کہ تینوں آمینہ تے لال نے محبتاں دتیاں نے، تینوں آمینہ تے لال نے پیار دتائے، کہ میں اس وجہ کر کے تیرے نال محبت کرنا وا، ذرا اندازہ کرو نا حجر اسود نالوں ود کے کائنات اندر کوئی پتھر عظمت والا ہو سکتا ہے؟ کیوں جی؟ ایمانداری نال دسیا جی ذرا، یہ فیصلہ تواڈے تے، دسو ذرا حجر اسود تو ود کے کوئی پتھر ہے عظمت والا کائنات اندر؟ اللہ اکبر۔ صحابہ دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ، صحابہ دی محبت نوٹ کر کے لے جاؤ، پیار اپنی جگہ تے بجائے پتھر دے نال کیونکہ حجر اسود نو بوسا دیا کرتے سن آمینہ دے لال، فرماندے نے لیکن گل سن لے تو نفع نقصان دا مالک نہیں ہے، 12 چک دے باسیو ارد گرد آن والے قرآن و سنت سے پروانے ہو، اے طالب علم تواڈے تو ایک سوال کرنا چاہتا ہے، ایک گل تواڈے تو پوچھنا چاہتا ہے، ذرا پوری بیداری نال تے محبت نال میری گل نو سمجھن دی کوشش کرے آجے، دنیا کائنات دے اندر اگر حجر اسود نفع نقصان دا مالک نہیں کہ دسو پھر ہاتھ دی انگوٹھی اندر پہنیا عقید نفع نقصان دا مالک میں ہو سکتا ہے؟ اگر حجر اسود نفع نقصان دا مالک نہیں پھر فیروزہ نفع نقصان دا مالک کی ہو سکتا ہے؟ اللہ تسی کئی باری دیکھیا ہوئے گا بازاراں تے گلیاں دے اندر یا پھر بساں دے اوپر یا پھر کئی اڈیاں دے اندر تسی دیکھیا ہوئے گا کئی بندے پتھر لے کے نگینے لے کے پھر دے ہوندے نے، تے کہندے نے جڑا نگینہ ہے نا اگر تسی اپنے ہاتھ اندر انگوٹھی اندر بنا کے پہن لگو گے نا تے تواڈیاں مشکلاں دور ہو جان گیاں، تواڈے غم دور ہو جان گے، تواڈیاں پریشانیاں دور ہو جان گیاں۔ اللہ اکبر۔ اے جڑا تسی پتھر اپنی انگوٹھی اندر پہن لگو گے تے تواڈے دل دیاں تمناواں پوریاں ہو جان گیاں، تواڈے من دیاں مراداں تواڈے دل دیاں خواہشات پوریاں ہو جان گیاں۔ اج طالب علم تواڈے سامنے حدیث پاک پڑھ کے اے بات واضح کر کے جانا چاہتا ہے، رب کعبہ دی قسم ہے جے حجر اسود نفع نقصان دا مالک نہیں تے پھر کائنات اندر کوئی اور پتھر بھی نفع نقصان دا مالک نہیں ہو سکتا۔ اس بات سے اپنا عقیدہ مضبوط کر، جے تیرے دل اندر کوئی تمنا ہے نا، جے تیرے دل اندر کوئی خواہش ہے نا، اللہ پاک دی ذات کو دعا کریا کر، کوئی ایسا مسئلہ نہیں کائنات کے اندر جڑا دعا دی وجہ تو حل نہیں ہو سکتا۔ کائنات دا رب تو دعا کرے کہ اللہ تیری دعا قبول نہ کرے، دعا منگن اندر تے دعا دی قبولیت دے اندر تاخیر تے ہو سکتی ہے پر اللہ تعالی دے دربار اندر نہ نہیں ہویا کرتی۔ آگے ذرا توجہ کر دے جانا، پہلا مسئلہ یعنی اسی اپنی خواہشات کو پوریاں کرنے واسطے طرح طرح دے ہیلے کرنے ہاں، اللہ تعالی دیاں نافرمانیاں کرنے ہاں، حتیٰ کہ شرک کر جانے ہاں، پتھراں دے کولو اپنیاں تمناواں پوریاں کرن دے ارادے رکھنے ہاں۔ اللہ اکبر۔ اللہ اجے بھی گل سمجھ تے نہیں آئی تے میرے ول ویکھیا ذرا غور کریا جے، میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث سننا ذرا، کئیاں بندیاں نوں تسی ویکھیا ہوئے گا اگے جی دھاگا بن لے جو تیرے من وچ آئے گا پورا ہو جائے گا، اے تعویذ لے جا جیڑی تیری تمنا ہے نا وہ پوری ہو جائے گی، جیڑی بی بی نال شادی کرنا چاہنا ہے تیری شادی ہو جائے گی، تینوں جنے بچے چاہیے نے انہیں بچے لب جان گے، تیرا کاروبار چنگا چل جائے گا، اے تعویذ لے جا، اے جناب ہاتھ اندر چھلا پا لے انگلی دے اندر اے کڑا پا لے تیریاں ساریاں مرادیں پوریاں ہو جان گیاں، اللہ اللہ اے کڑا پا لے تیریاں بیماریاں دور ہو جان گیاں۔ اے گل سنیا حضرات دھیان نال، اے کڈی وڈی جہالت ہے، اے کڈی وڈی گمراہی ہے تے کڈی وڈی ضلالت ہے۔ میری اور تواڈے پیو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو دیکھیا ہے، انہیں اپنے ہاتھ اندر ایک چھلا پہنیا ہویا ہے تے میرے پاک پیغمبر فرماتے ہیں اللہ دیا بندیا اے چھلا کادے واسطے پہنے تے کہتا ہے من الواغنتی میں بیماری تو بچن واسطے پایا ہویا ہے۔ اے تسی ویکھیا جے سویرے فجر دی نماز پڑھ کے اپنے پنڈ اندر اپنے بازاراں دے اندر کئیاں بندیاں نو ویکھیا جے چنگا بھلا بندہ تے گل اندر تعویذ پایا ہویا ہے، چنگا بھلا بندہ تے ہاتھ اندر نے
جناب دھاگا بنیا ہویا کچھ ہوئے دے کولو کیے اگے یہ فلاں بابا جی دے دربار تو دم کیتا ہویا دھاگا ہے میں جدوں دا پایا میریاں بیماریاں دور ہو گئیاں نے تیریاں بیماریاں دور نہیں ہوئیاں تیرے عقیدے دا بیڑا گرک ہو چکیا ہے اللہ اکبر میرے نبی نے اس بندے نو دیکھیا فرمایا چھلا کا دے واسطے پائے کہتا ہے من الباغین دی میں بیماری تو بچن واسطے پایا میرے آقا فرماتے ہیں لفظ نوٹ کر لو اے میرے جملے نہیں اے آمینہ دلال پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے الفاظ نے آقا فرماتے ہیں لا تزیدک الا وہنا اوے گل سن لے اللہ دے بندیا اے جڑا چھلا تو اپنے ہاتھ اندر پایا ہویا ہے نا اے تیریاں بیماریاں اندر کمی نہیں کرے گا بلکہ اضافہ ہی کرے گا اللہ اکبر اس تو بڑی بیماری کی ہو سکتی ہے کہ بندے دا اللہ دی ذات کو یقین ہی اٹھ جائے اللہ دی ذات تو بندے دا توکل ہی ختم ہو جائے یعنی بندے دا عقیدہ بن جائے شفا ماں اللہ نہیں دیندا شفا ماں دھاگیاں دی وجہ تو لبیا کر دیاں نے شفا ماں رب والوں نہیں شفا ماں اس چھلے دی وجہ کر کے ملیا کر دیاں نے اللہ اکبر اللہ تمناواں دل دیاں پوریاں کرو پر صحیح طریقے دے نال اللہ تعالی کو دعاواں کر کے اپنی تمناواں پوریاں کرو ایک ہی پاس نہیں اگلی گل تے غور کریا جڑا کئیاں بندیاں نو تسی ویکھیا ہوئے گا ساڈے عام طور تے پنڈاں دے اندر کئی انج دے بابے آ جاندے نے کئی کاہن قسم دے عراف قسم دے پتہ دے عراف کی نو کیا جاندا ہے جڑا جائے واردات دے بارے علم دے کئیاں بندیاں نو تسی ویکھیا ہوئے گا وہ دس دینے اکھاں بند کر کے صاف کر دینے تے کہیں دینے تیری الماری بھی چھو پیسے کنے کٹے نے تیرا موبائل کنے چکے آئے اللہ تیری روزی کنے بند کیتی ہے حساب لگان گے دھونیاں تو کھا کے پتہ نہیں کی جتن کر دینے اور لوگاں دے عقیدیاں دا بیڑا گرک کر دینے کاہن کنوں کیا جانتا ہے میرا علم غیب دا دعوے دار ہوئے آندہ میں نو ہتھاں دیاں لکیراں بخاؤ میں تو آنو دساں گا تواڈے بچے کنے ہونگے بیٹے کنے ہونگے تے بیٹیاں کنیاں ہونگیاں میں تو آنو دسنا کہ تواڈا کاروبار کی ہو جا چلے گا انج دے بندے کیوں نہیں ساڈے علاقیاں وچ چوندے نے کہ نہیں آ جاندے نے انج دے بندے کیوں نہیں تسی تے انج کر کے بیٹھے ہو ماشاءاللہ جویں پورا علاقہ ہی توحید پرستاں دا ماشاءاللہ خوشی دی بات ہے کہ تواڈے پنڈ نہیں ویسے اپنے علاقے اے بھی ساڈا اپنا ساریاں دا اکٹھا علاقہ ہے تے ایتھے تے بہت سارے جڑے لوگ آندے نے کہ نہیں آندے ایمانداری نال آندے نے کہ نہیں آندے ہتھاں دی لکیراں ویکھن والے پھر قسمتاں دے حال دسن والے اللہ اکبر اللہ ایک کیڑا بڑا جرم ہے حدیث سنیا جے صحیح مسلم پڑھن لگا میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد درود پاک کی آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من اتا عرافا فسألہ عن شیء لم تقبل له صلاة 40 لیلہ میرے آقا فرماتے جڑا بندہ کسے عراف کو یعنی ہے جدے کسے پاسے دے کل چل کے جاندہ ہے فسألہ عن شیء جو دے کلو کسے چیز دے بارے سوال کر دائے بابا جی دسو میرے بچے کنے ہونگے حالانکہ امامداری نہ دسو بیٹیاں دے بیٹیاں دا علم کندے کولے اللہ اکبر میرے بچے کنے ہونگے میرا کاروبار کی ہو جا چلے گا ایک مرتبہ سوال کر لینا اس ظالم دے کولو اتنا بڑا جرم ہے فرمایا لم تقبل له صلاة 40 لیلہ میرے آقا فرماتے ہیں ایک ایڈا بڑا ظلم ہے جڑا بندہ ہے جدے بابے کولے ایک مرتبہ سوال کر لیندہ ہے اللہ 40 دنوں تک دیا کوئی نمازاں قبول ہی نہیں کریا کر دے اتنا بڑا جرم ہے اس طرح دے بابیاں کو اور انا للہ و انا الیہ راجعون ساڈے پنڈاں کوئی اندا بدبخت آ جائے تے اسی شغل نہ لیا میں انہوں اپنے ہاتھ کو کھان لگ پے نے اے صحیح نہیں ہے اتنا بڑا جرم ہے ایک مرتبہ سوال کرو گے اللہ 40 دن تک تہاڈیاں نمازاں ہی قبول نہیں کرے گا خواہشات اپنیاں پوریاں کرو لیکن طریقہ تے صحیح ہونا چاہیے نا شریعت تے مخالف تے نہیں ہونا چاہیے اجے بھی گل سمجھ اندر نہیں آئی صحیح الجامع پڑھن لگا میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من اطاع عرافا او کاہنا فصدقہ بما یقول، میرے آقا فرماتے جڑا بندہ کسی کاہن اور عراف دے کول چل کے جاندا ہے اور اودی گل دی تصدیق کردا ہے کہ بابا جی تہاڈا تجربہ بہت زیادہ ہے، تسی جو کہہ رہے ہو صحیح کہہ رہے ہو، تہاڈی زبان وچوں غلط نہیں نکلدا، جویں تسی کہہ دیندے ہو او جو ہو جاندا ہے، ایڈی گل کہہ کے تصدیق کرتا ہے۔ میرے آقا فرماتے ہیں فقد کفر بما انزل علی محمد صلی اللہ علیہ وسلم، اس بندے نے اودی گل دی تصدیق کر کے ایڈا بڑا جرم کیتا ہے کہ انہیں میں محمد دے سینے تے نازل ہون والی شریعت کا انکار کر چھڑیا ہے۔ اس طرح دے کاہن اور عراف دی تصدیق کرنا ایک اتنا بڑا جرم ہے، جڑا بندہ ایک مرتبہ دی تصدیق کر دے انہیں محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے نازل ہون والی شریعت کا انکار کر دیتا ہے، دسو پیچھے رہ کی گیا ہے؟ سارے ایمان دا بیڑا غرق ہو گیا۔ انشاءاللہ خواہشات ساڑیاں نیک اللہ پوریاں کرے گا، پر انشاءاللہ ان دے گندے عقیدیاں دا سی بائیکاٹ کرنا ہے، کہو انشاءاللہ۔ کیوں جی اے میں تواڈے تک پیغام پہنچا دیتا ہے، تسی جا کے انشاءاللہ آگے اپنے گھر تک پہنچاؤ گے نا انشاءاللہ۔ اللہ تعالیٰ تمہیں توفیق عطا فرمائے۔ ذرا غور کرنا، میری تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دسے دین دے مطابق اپنی تمناواں بناؤ اور انہاں دی تکمیل واسطے تے اللہ تعالی دی ذات نال شرک نہ کریا جے۔ او اللہ دے بندیو جڑا آپ بڑیاں دے تکے کھاندا پھردا ہے تے کٹے پھکدا پھردا ہے، اللہ دے بندیو تواڈے نفع نقصان دا مالک کیویں ہو سکدا ہے؟ او تانوں تواڈیاں قسمتاں کی دسے گا؟ بھئی اللہ دا دیتا رزق کھانے والے نیازاں تے غیران دا نا لانے والے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، جے نعمتاں دے وے ہزاراں تے اللہ، سنے تیری آجے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی ہے، پھر بھی او دے بلو گردانی، لڑی تیرے دنداں دی کنے پروتی، جڑے اکھیاں تے وچ کنے گول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، سوارے کنے تیرے رخسار ابرو، بنا سکتا کونے بنا سکتا کونے بنا سکتا کونے بنا سکتا کونے اکھا نک کنا بنا سکتا کونے اکھا نک کنا، اے مولا دیاں مہربانی اچنا۔ صراط مستقیم سنن والے ہو آؤ ذرا سن لو صراط مستقیم کیے، اللہ اکبر، بنا سکتا کونی اکھاں نک کنا، اے مولا دیاں مہربانی چنا، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کنے عطا کیتے تینوں، زباں بولنے لئی کنے دتی میاں، تے آ گلاں کرنے ٹکے ٹکے دیاں، قدرت ولو ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹھانی، تے دنیا تے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جانے ہر گردہ چیلا، پھر زوروں لگاوے اکیلا اکیلا، کدی بن سکے گا ایک اکھ دا ڈیلا، تے نقلی دلا کوئی بنا بھی دے دے گا، وہ دے وچوں کچھ بھی نظر نہیں پڑے گا، بنا من والا پھر بھی قیمت لگے گا، جنہیں تینوں سب کچھ جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔
اللہ اکبر اللہ۔ حضرات محترمہ یہ ذرا توجہ کیجئے، اپنی خواہشات اسلامی بناؤ، اللہ تعالیٰ کی منشا کے مطابق، اللہ تعالیٰ کی رضا کے مطابق بناؤ نا۔ اللہ اکبر، اپنی تمناواں تے اپنی خواہشاتوں میں دیاں بناؤ جنہیں دیاں صحابہ دیاں خواہشات نے پہلی گل کیے، اپنی خواہشات اچھیاں بناؤ، پھر انہاں خواہشات کو حاصل کرن دی خاطر، انہاں تمناواں نو پوریاں کرن دی خاطر اللہ تعالیٰ کی رضا دا دامن نہیں چھوڑنا، عقیدہ توحید دا دامن نہیں چھوڑنا، تمناواں اونج دیاں بناؤ جنہیں دیاں صحابہ دیاں تمناواں نے۔ اللہ اکبر اللہ۔ اے سنیا جدرا صحابہ دیاں تمناواں کی نے، قرآن پاک میں اعلان نہیں کردا، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ کائنات کے لوگوں ہدایت یافتہ بننا چاہتے ہو پھر ایمانوں میں لے کے آؤ نا، جنہیں دا ایمان صحابہ دا ایمان ہے، اپنی تمناواں میں دیاں بناؤ، اپنی خواہشاتوں میں دیاں بناؤ جنہیں دیاں خواہشات صحابہ دیاں خواہشات نے۔ اے حدیث سنن نسائی پاک اندر، مصنف عبدالرزاق کے اندر حدیث دے راوی حضرت شداد بن ہاد رضی اللہ تعالی، علامہ البانی رحمت اللہ علیہ نے اس حدیث کی سند کو صحیح کیا ہے۔ ذرا توجہ فرمایا جی، میری اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ میرے نبی علیہ السلام دا ایک صحابی عرابی قسم دا بندہ ہے، بدو قسم دا آدمی چلتا چلتا میرے نبی دی خدمت دے اندر آیا، آپ کے کہندا اللہ دے نبی جی میں تہاڈا کلمہ پڑھ کے تہاڈا مرید بننا چاہنا وا، میں تہاڈے صحابیت دے منصب دے نال سرفراز ہونا چاہنا وا، مینوں کلمہ پڑھاؤ تے اپنا مرید بناؤ۔ میرے نبی نے انہوں کلمہ پڑھایا، مسلمان ہو گیا ہے، ہلے تھوڑا جہا وقت گزریا ہے، انہاں نے جہاد ہو جاتا ہے، میدان مقتل دے اندر جانے، تیاریاں کر لو جلدی کر لو۔ صحابہ تیار ہو گئے، اے جڑا بندہ نواں نواں اسلام اندر داخل ہویا ہے، اے بھی میرے نبی پاک دے نال میدان مقتل اندر چلا گیا۔ صحابہ دیاں ڈیوٹیاں لگ گئیاں نے، صفاں بن گئیاں نے، اپنی اپنی جگہ تے ذمہ داریاں لگ گئیاں نے۔ جدوں اس بندے دی واری آئی، میرے آقا فرماندے نے میرے صحابی تو نہ مجاہدین دیاں سواریاں تے پیرا دینا ہے، صحابہ کرام دیاں سواریاں نو کوئی بندہ نقصان نہ پہنچا سکے۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر نے ذمہ داری لائی، اللہ تعالیٰ دا کرنا ایسا ہویا، مسلمان فتح یاب ہو گئے نے، مسلمان کامیاب ہو گئے، مال غنیمت جڑا اکٹھا ہویا ہے نا، اللہ دے پیغمبر نے صحابہ دے اندر تقسیم کیتا ہے تے باریاں اس بندے دیاں بھی آئیاں۔ میرے نبی پاک علیہ السلام نے این کر کے اے دے حصے دا جڑا مال ہے نا صحابہ نو پکڑایا، فرمایا جاؤ نا اپنے اس ساتھی نو جا کے پکڑا دیو۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، میرے آقا پاک تے صحابہ لے کے گئے نے، میں قربان جاواں۔ نبی پاک علیہ السلام دا اے نواں نواں کلمہ پڑھن والا صحابی کہندا ہے ما علی ھذا اتبعک، اے مال میرے نبی دی خدمت اندر لے کے آیا ہے، کہندا اللہ دے نبی جی میں تہاڈا کلمہ اس واسطے تے نہیں سی پڑھیا کہ مینوں دنیا دا مال مل جائے، مینوں دنیا دا پیسہ مل جائے، مینوں دنیا دا جاہ و جلال مل جائے۔ بارہ چک دے پاسیو میرا تہاڈا تعلق ایسے علاقے دے نال ہے جتھے بڑے عام طور تے صحابہ دے تبرے کیتے جاندے نے، صحابہ دے بارے زبان تان دراز کیتی جاندی ہے، صحابہ کرام دے بارے بکواسیات کیتیاں جا۔ ماشاءاللہ جماعت تعظیم سرمایہ حضرت علامہ سید طیب الرحمن شاہ صاحب سیدی حفظہ اللہ تعالی تشریف لے آئے، ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا۔ بس جلدی انشاءاللہ انہاں دا خطاب شروع ہونے والا ہے۔ دیگر مہمانان گرامی استاد ماسٹر ابوبکر سعید صاحب اور دیگر علماء کرام تشریف لے آئے، اللہ سب دا آنا قبول فرمائے۔ غور کرنا، ذرا توجہ کرنا، میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ادا مال غنیمت دا حصہ دے تک پہنچایا تے کہندا کیے اے اللہ دے نبی جی میں تہاڈا کلمہ اس واسطے تے نہیں سی پڑھیا کہ مینوں دنیا دا مال مل جائے، مینوں دنیا دا پیسہ مل جائے۔ اج لوگ صحابہ دے بارے زبان درازیاں کردے نے، اج لوگ صحابہ دے بارے تبرہ کردے نے، اج لوگ صحابہ دے بارے بکواسیات کردے نے، اور عام طور تے میرا تہاڈا جس علاقے نال تعلق ہے
ایتھے تے بڑا عام یہ گل آکھی جاندی ہے کہ صحابہ نے معاذ اللہ اس بات سے کلمہ پڑھیا سی کہ دولتاں مل جان، دولتاں دی خاطر انہاں اسلام قبول کیتا۔ نہیں اللہ دی قسم ہے، صحابہ دولتاں لین واسطے نہیں سی آئے، بلکہ صحابہ تے دولتاں نچھاور کرن واسطے آئے سن۔ صحابہ تے اپنی دولتاں نبی پاک علیہ السلام دے دین تو قربان کرن واسطے آئے سن۔ وہ شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ روحماء بینہم تو پڑھ ذرا قرآن وچ، روحماء بینہم تو پڑھ ذرا قرآن وچ، احتشام والیاں دے شک نہ کر ایمان وچ۔ ترے وصال نال سیدے وقت گئے گزار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ اور دو ٹوک لفظاں دے اندر اپنا موقع واضح کرنا چاہنے ہاں، کل صحابہ جنتی ہیں ساڈا ایمان ہے، کل صحابہ جنتی ہیں ساڈا ایمان ہے۔ خاص کر صدیق عمر دے رب دا بہو انعام ہے، خاص کر صدیق عمر دے رب دا بہو انعام ہے۔ مدنی نال دیکھو یارو لیٹ وچ مزار ہیں، مدنی نال دیکھو یارو لیٹ وچ مزار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ شاگرد ہنو آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے۔ دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ کہندا اللہ دے نبی جی میں تہاڈا کلمہ اس واسطے نہیں سی پڑھیا کہ مینوں دنیا دی دولت مل جائے۔ اللہ دے بندیا پھر کادے نہیں کلمہ پڑھیا ہے؟ کہندا ولکنی اتبعک ان قرما ہا ہونا واشار الی حلقہ، اپنی گردن والے اشارہ کر کے کہندا ہے اے اللہ دے نبی جی میں تے تہاڈا کلمہ اس واسطے پڑھیا سی کہ میری گردن تے تیر لگ جائے، میں شہید ہو کے اللہ تعالیٰ کی جنت کا مہمان بن جاواں۔ اللہ اکبر۔ اے دے تمناواں صحابہ دیاں، اے دے خواہشات صحابہ دیاں۔ لوگ کہندے نے صحابہ دنیا واسطے آئے، اے دیکھو ذرا صحابہ دیاں تمناواں چیک کرو، صحابہ دیاں خواہشات دا اندازہ کرو۔ میں قربان جاواں، توجہ کرنا، میرے آقا فرماتے ہیں اگر تو اپنی قول اندر سچائیں اللہ تعالیٰ تینوں سچا ثابت کر دیں گے۔ وقت گزریا، دوبارہ میدان جنگ سجیا، اللہ دا کرنا ہے سویا، بہت سارے صحابہ شہید ہوئے۔ میرے آقا میدان اندر اترے، آقا پاک نے شہداء نو دیکھیا، فرمایا آ ہوا اے کوئی بندہ نہیں جڑا اس موقع تے گلاں کردا پیا سی۔ صحابہ کہندے نے جی اللہ دے نبی جی وہی بندہ ہے نا۔ میرے آقا فرماندے نے دیکھو نا اللہ تعالیٰ نے بھی تمنا نو پوریاں کر دیتا ہے، یعنی صحابہ دیاں خواہشات سونیاں تے خواہشات نو پوریاں کرن دے طریقے بھی سونے، خواہشات نو پوریاں کرن دے انداز بھی سونے۔ ایویں نہیں اللہ دا قرآن کہندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ ہدایت یافتہ بننا چاہتے ہو پھر ایمانوں میں دا لے کے آؤ نا، جنہیں دا ایمان صحابہ کرام دا ایمان ہے۔ اللہ اکبر، میں انج کراں گا اپنی تمناواں تے اپنی خواہشات اونٹ دیاں بڑھاؤ جس طرح دیاں خواہشات صحابہ دیاں خواہشات، کیسیاں خواہشات نے صحابہ دیاں۔ میں بخاری پاک پڑھن لگا نا، میری اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر انصار صحابہ کرام آ رہے ہیں۔ میرے آقا پاک نے دیکھیا، آقا مسکران لگ پے، فرمایا انصاریو آج خیر تے آگے کٹھے ہو کے آندے پے ہو، آج جو بھی منگو گے نا اللہ تعالیٰ تواڈی من دی مراد پوری کر دیں گے۔ صحابہ کادے واسطے آ رہے ہیں؟ انصار دا کاروبار زراعت دا مدینہ پاک اندر تے پانی دا بڑا مسئلہ رہتا ہے۔ صحابہ آ رہے ہیں اس واسطے کہ نبی پاک دی
خدمت اندر درخواست کرنے اللہ تعالیٰ ساڈا پانی دا مسئلہ حل کر دے. نبی پاک نے گل کی ہے نا اج جو بھی منگو گے اللہ وہی عطا کر دیں گے. انصار دا ایک نوجوان کہندا ہے اللہ دے نبی جی سانوں تھوڑا جہا وقت دے دیو اسی آپس اندر مشورہ کر لئیے. کہندا یارو گل سنو نا اے دولتاں ایتھے پیاں رہ جان گیاں اے دنیا دا مال تے پیسہ ایتھے پیا رہ جائے گا. انج نہ کرے اجے دنیا نہ منگے اجے ایڈی وڈی آفر آئی ہے کہ اللہ دے نبی نوں کہو کہ اللہ تعالیٰ دے کولو ساڈے واسطے معافی دا سوال کر لین. اللہ تعالیٰ سانوں معافی کر دے. کیا سوچاں نے صحابہ دیاں, کیا تمناواں نے صحابہ دیاں, کیا خواہشات نے میرے نبی دے صحابہ دیاں. اللہ اکبر. آئے میرے نبی نوں کہندے نے اللہ دے نبی جی ساڈے واسطے معافی دا سوال کر دیو. اللہ دے پیغمبر نے دعاواں کیتیاں فرمایا اللہم اغفر للانصار اللہ انصاریاں نوں معاف کر دے. وابنائی الانصار انصاریاں دے بچیاں نوں بھی معاف کر دے. وابنائی ابنائی الانصار اللہ سونیا انصاریاں دی آن والیاں نسلاں نوں بھی معاف کر دے. ایک بندہ کہندا ولی موادینا یا رسول اللہ اللہ دے نبی جی ساڈے غلاماں واسطے بھی دعا کر دیو. میرے آقا فرماندے نے اللہ انصاریاں دے غلاماں نوں بھی معاف کر دے. میں قربان جاواں اے تمناواں صحابہ دیاں نال میں پھر رک کے ایک پیغام دینا چاہنا وا. اج لوگ صحابہ دے بارے تبرک کردے نے, اج لوگ صحابہ دے بارے جسارتاں کردے نے. حدیث دا طالب علم پیغام دینا چاہتا ہے رب کعبہ دی قسم ہے صحابہ تے صحابہ رہ گئے اللہ نے تے صحابہ دے غلاماں نوں بھی معاف کر چھڑیا ہے. انیاں عظمتاں والے میرے نبی دے صحابہ, انیاں شاناں والے میرے نبی دے صحابہ. سبحان اللہ. اے نے تمناواں 12 چک دے پاسیو اردا گرد آن والے قرآن و سنت دے پروانے ہو. حدیث دا طالب علم تہاڈی خدمت اندر بڑے ادب نال گزارش رکھنی چاہتا ہے کہ اپنی تمناواں دین دے مطابق بناؤ, اپنی خواہشات دین دے مطابق بناؤ, ان دیاں بناؤ جویں دیاں صحابہ دیاں خواہشات نے. میں صحیح البخاری کتاب الدعوات پڑھن لگا وا. میرے اٹواڑے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ماڑے جائے کمزور جے صحابہ ایک دن نبی پاک دے کول آئے جان الفقراء الى النبی صلی اللہ علیہ وسلم. فقراء تے غریب جے لوگ میرے نبی کول آئے تے پتہ کی کہندے نے ذهب اهل الدثور والاموال بالدرجات العلی والنعیم المقیم. اے آمینہ بلال دولتاں والے تے پیسیاں والے بندے ساڈے تو درجے اندر اگے نکل گئے نے. اللہ اکبر. یصومون کما نصوم ویصلون کما نصلی. جنہیں اسی نمازاں پڑھنے اور نمازاں پڑھتے ہیں, جنہیں اسی روزے رکھنے اور روزے رکھتے ہیں, پر ساڈے کول پیسہ کوئی نہیں. انہاں کول پیسہ ہے یحجون ویعتمرون ویتصدقون. وہ پیسے دی وجہ کر کے صدقہ و خیرات کرتے ہیں, حج اور عمرے کرتے ہیں. اللہ دے نبی جی ساڈے کول پیسہ کوئی نہیں, اسی کی کریے سانوں کوئی اندا کام نہیں دسو نا کہ اللہ تعالیٰ انہاں دے برابر سانوں اجر عطا کر دے دے. اوے امتیا اوے انہاں دے نقش قدم تے چلن دا دعویٰ کرن والے اپنی خواہشات تے غور کر. اللہ اکبر. اللہ کڈا بد نصیب ہے او بندہ جڑا کہے کہ میرے کول پیسہ ہوندا تے میں کنجراں تے پیسہ لٹاندا, میرے کول پیسہ ہوندا تے میں دنیا دی شہرت حاصل کردا, میرے کول پیسہ ہوندا تے میں جناب دنیا دے اندر اللہ دی بغاوت دے کم کردا. تے کڈا خوش نصیب ہے او بندہ جڑا کہندا کہ میرے کول دولتاں ہوندیاں, میرے کول پیسہ ہوندا تے میں اللہ تعالیٰ دے گھراں دے خرچ کردا, میں اللہ تعالیٰ دی رضا دے مطابق خرچ کردا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہہ رہے ہیں آقا جی سانوں کوئی عملی دسو نا. آقا فرماتے ہیں اے تسی بھی یاد کر لیا جے کام بڑا سوکھا ہے. میرے آقا فرماتے نے فرمایا جدو تسی فرض نماز پڑھو نا, نماز پڑھن تو بعد پڑھیا کرو 33 مرتبہ پڑھنا ہے سبحان اللہ, 33 مرتبہ پڑھنا ہے الحمدللہ, 33 مرتبہ پڑھنا ہے اللہ اکبر. مختلف روایات مختلف تعداد دا ذکر ہے. حدیث میں پڑھی ہے بخاری پاک میں اے دے وچ اتنی تعداد دا ذکر ہے. فرمایا وظیفہ تسی نماز پڑھن تو
بعد پڑھ لیا کرو اللہ تعالیٰ تانوں دولتاں والیاں دے برابر حج تے عمریاں دے برابر صدقہ و خیرات دے برابر تانوں اللہ دے و ثواب عطا کر دیں گے انج دی تمنا پیدا کر انج دی خواہش پیدا کر اللہ تعالیٰ دی ذات راضی ہو جائے اللہ اکبر دل دیاں تمناواں بھی سونیاں بناؤ اور انہاں تمناواں نو پوریاں کرن دے طریقے بھی سونے بناؤ لو آخری گل کر کے بات ختم کر لگا میرا تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد ذرا درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک صحابی ہے ادا نام ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالی ایک دن دے دل میں تمنا پیدا ہوئی ہے میں تمناواں دی گل کر رہا ہوں خواہشات دی گل کر رہا ہوں قرآن میں نہیں کہتا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اے لوگو ہدایت یافتہ بننا چاہتے ہو پھر ایمانوں میں لگ کے آؤ نا تمہیں دا ایمان صحابہ دا ایمان ہے اپنی خواہشات تے دل دیاں تمناواں ہن دیاں بناؤ جویں دیاں صحابہ دیاں تمناواں ہن دیاں بناؤ جویں دیاں خواہشات صحابہ دیاں خواہشات نے اللہ اکبر حضرت ربیعہ ایک دن کر کے دی رات دا ٹائم ہے میرے آقا پاک بیدار ہوئے معمول دے مطابق آپ اٹھے نا کہ آپ نے اٹھ کر کے دیکھیا ربیعہ بن کعب اسلمی میرے نبی دی چوکھٹ تے تشریف فرمائے میرے نبی دی تحریر تے بیٹھا ہوا ہے آپ علیہ السلام نے دیکھیا آپ حیران ہو گئے آپ کی محبت جوش اندر آ گئی تے میرے آقا پاک فرماتے ہیں ربیعہ آپ دے اس پیر بیٹھا ہوئے ہیں کس واسطے اللہ دے نبی دی بڑی خدمت دے جذبے نال بڑی محبت دے جذبے دے نال اللہ اکبر میرے آقا فرماتے ہیں مانگو ربیعہ کی منگنا چاہنے اج جو بھی منگے گا کائنات دا رب تینوں وہی عطا کر دے گا میں قربان جاواں صحابہ دیاں تمناواں کیسیاں نے صحابہ دیاں خواہشات کیسیاں اللہ اکبر اللہ گل تے غور کریا جے میرے آقا نے فرمایا مانگ کی منگنا چاہنے تے پتہ جے صحابی نے دنیا دیاں دولتاں نہیں منگیاں اے نہیں آکھیا اللہ دے نبی جی مینوں بڑا سارا کھجوراں دا باغ چاہیدا ہے اللہ دے نبی جی مینوں اچھا جہا بنگلہ چاہیدا ہے مینوں سونا لباس چاہیدا ہے مینوں اچھا جہا جوتا چاہیدا ہے مینوں پیاری جی سواری چاہیدی ہے انج دیاں گلاں نہیں کیتیاں صحابہ دی تمناواں تے غور کر صحابہ دیاں خواہشات تے غور کر کتنی سونی تمنا کیتی ہے کتنی سونی خواہش دا اظہار کیتا ہے کہندا اللہ دے نبی جی اسالک مرافقتک فی الجنہ اسالک مرافقتک فی الجنہ اے اللہ دے نبی جی مینوں دنیا دیاں دولتاں نہیں چاہیدیاں مینوں تے جنت چاہیدی ہے تے جنت وچ تہاڈا گوان چاہیدا ہے اسألک مرافقتک فی الجنہ اسألک مرافقتک فی الجنہ بھائی جوانا آج میں تیری خدمت اندر گزارش کرنی چاہاں گا آج اپنے جناب فارغ وقت بیٹھ کے غور کر تیرے دل اندر تمناواں کیسیاں نہیں تیرے دل اندر خواہشات کیسیاں نہیں اللہ اکبر پھر انہاں دے اوپر غور کر کے اگر خواہشات اچھیاں نہیں پھر اللہ تعالیٰ کو دعاواں کر کے اللہ تیری تمنا پوری کر دے رہے یہ خواہشات بریاں نے پھر رب کو معافی مانگ تے دعا کریا کر یا مصرف القلوب صرف قلبی الی طاعتک اللہ اکبر تے نال صحابہ دیاں تمناواں تے غور کر صحابہ دیاں خواہشات تے غور کر تے کیوں نہ میں محبت دی گل کر کے گل مکاواں دلوں دلوں بانے خوددار نبی دے یاراں دا دلو دلو بانے دلو دلو بانے خوددار نبی دے یاراں دا نہیں تا کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے اج تائیں وقت ہی پڑھ لے لڑ سرداراں دا دلو دلو بانے خوددار نبی دے یاراں دا او جنہ پاک نبی دے سارے سمجھے پاک اشارے تائیوں اونا دین دیو تو اپنے تن من بارے جیڑا اونا دی شان گھٹاوے جیڑا اونا دی شان گھٹاوے اونا دے نام تو سڑے دا جاوے
قسم خدا دی کم گئے غداراں دا دلو دلو بانے حبدار نبی دے یاراں دا اور بڑی پیاری گل جس دے ہن احسان میرے تے اج میں سارے لہائی وینا لوگو جتھے اپنی خواہشات اچھیاں بڑھانیاں نے اوتھے صحابہ نال محبت قائم رکھنی ہے صحابہ نال پیار وابستہ رکھنا ہے کیونکہ رب کعبہ دی قسم ہے قرآن ساڈے تک پہنچی ہے صحابہ دی وجہ کر کے بخاری مسلم پہنچی ہے صحابہ دی وجہ کر کے کتب ستہ جوامع مسانید پہنچیاں نے صحابہ دی وجہ کر کے نماز کا طریقہ پہنچی ہے صحابہ دی وجہ کر کے زکات کا نصاب پہنچی ہے صحابہ دی وجہ کر کے حج کے مناسک پہنچے نے صحابہ دی وجہ کر کے حتیٰ کہ میں ایتھوں تک کہاں گا غسل جنابت اور غسل طہارت کا طریقہ پہنچی ہے صحابہ اور صحابیات کی وجہ کر کے پہنچی ہے صحابہ کا انکار کرو گے تو مومن کیسے ہو جاؤ گے صحابہ کا انکار کرو گے تو پاک کیسے ہو جاؤ گے میں تائیں محبت دے نال کہہ رہی ہوں اور جس دہن احسان میرے تے اج میں سارے لہائی وینا ابو بکر دے قرضے مولا تیرے ذمے پائی وینا جس نے میرے نال توڑ نبھائی سہیتا نہیں ایک پل دی جدائی قسم خدا دی حشر دے دن تک رہی سی جوڑ مزاراں دا دلو دلو بانے حبدار نبی دے یاراں دا اللہ تعالی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا ہدایت یافتہ بڑھنا چاہتے ہو پھر ایمان اونے دا لے کے آؤ جویں دا صحابہ دا ایمان ہے اپنے دل دی تمنا خواہشات اس طرح دیاں بڑھاؤ جس طرح دیاں صحابہ دیاں نے فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو میاں دعا کر چلے وآخر دعوایا الحمدللہ رب العالمین.